او من مرضی دا مالک جے، او ہر ایک شیدہ خالق جے، اللہ ہی سب دا رازق جے، ہے کل خدائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی، بولو دے صحیح یار، کر شکر ادائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، جو چاہے اوہو کردہ جے، جو چاہے اوہو کردہ جے، جدی چاہے چولی پردہ جے، جدی چاہے خالی کردہ جے، ہے بے پروائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، او مالک آپ سلامان دا، میم بدل گرج ہمامان دا، دکھ درداں خوشیاں چاوان دا، ہے رائی رائی اللہ دی، ہے رائی رائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، او حکم چلاون والا ہے، او حکم چلاون. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا نساء النبی لستن کاحد من النساء صدق اللہ مولانا العظیم. وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم لأہلی خيركم لأهله وأنا خيركم لأهله. صدق الله مولانا العظيم وبلغنا به رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاكرين والشاهدين والحمد لله رب العالمين. آج دے دور دے اندر جڑا سب تو بڑا فتنہ ہے وہ عورتوں کے ذریعے معاشرے کے اندر موجود ہے. عورت ایک شتر بے مہار بن چکی ہے. مسلمان انہوں ایک قیمتی چیز دی حیثیت دے نال ٹک ٹک کے رکھدا ہے.
یہ عورت خود ایک مال برائے فروخت دے حیثیت دے نال اپنی ذات کا ہوکر ہوتی ہے، اپنی ذات کا اظہار کرتی ہے، اپنے چہرے تو، اپنے مہرے تو، اپنی چال تو، اپنے ٹال تو، اپنے لباس تو۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 11 بیویاں دے نال نکاح کیتا سی، اور انہوں نے اندر بھرپور نسوانیت سے وہ 11 عورتیں جہاں سن۔ سب تو بڑی سردار تو سیدہ خدیجہ سن۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عمر 25 سال اور انہوں نے 40 سال۔ کون جوان ہے، کون ایسا بے نفس ہے جڑا 25 سال دا ہو کے یہ آکے کہ میں 40 سال کی عمر رسیدہ عورت دے نال شادی کرنے واسطے تیار ہوں، وہ دی اخلاقیات کی وجہ دے نال اور وہ دی خوبیاں کی وجہ دے نال کوئی اس واسطے تیار نہیں ہوتا۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں دے نال عالم شباب کے اندر انہاں دے نال بیاہ کیتا، اور تقریباً 25 سال تک یہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال انہاں دا بیاہ رہا۔ حضور صلی اللہ علیہ وسلم 25 سال سن اور 25 سال تک انہوں نے نکاح کے اندر نہیں ہیں، اور انتہا درجے دیا قناعت پسند سن، انتہا درجے دیا عفت معاب سن، انتہا درجے دیا سلجھی ہوئی عورتیں سن۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم واسطے ایک کٹھن حالات دے اندر جڑا انتخاب کیتا وہ سیدہ خدیجہ دا کیتا، سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال۔ انہوں نے حق ادا کر دیتا، جڑا کہ ایک عمر رسیدہ ساتھی دا حق بنتا ہے، انہوں نے وہ حق ادا کر دیتا۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے مال دے نال، اپنے الفاظ دے نال اور اپنی دلداریاں دے نال انہوں نے شانہ بشانہ رہی ہیں۔ پریا گھر سے چھوٹا گھر نہیں، اس گھر کو بھی بڑی کامیابی دے نال سیدہ خدیجہ نے چلا ہے۔ یہ جڑی 11 بیاہ کیتے سن سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، ایک تو ثواب آ کے ساریاں ہی بے اثرا سن۔ انہاں دا آسرا کوئی نہیں سی مرداں دے وچ، اکثر و بیشتر بیوہ سن جا انہاں دے خامد شہید ہو گئے سن۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ بھی بے آسرا سن سیدہ خدیجہ، انہوں نے نال بیاہ کر کے ایک نوی مثال بیان کی، مثال قائم کی کہ بے آسرا عورت جڑی ہے وہ دا آسرا بڑھنا چاہیے۔ 70 صحابہ جڑے نے خاص کر غزوہ احد دے اندر 70 صحابہ جڑے نے وہ شہید ہو گئے سن۔ اربع دہا اگرچہ ایک تو زیادہ شادیاں کرنا یہ کوئی ایڈا عیب نہیں سمجھا جاتا، اگرچہ ساڈے اتنے عورت واسطے دوسری شادی جڑی ہے وہ زندگی اور موت کا مسئلہ ہے، طلاق لے گی، لیکن دوسری عورت جن سونپن کہتے ہیں انہوں برداشت نہیں کرے گی۔
عرباں دے ہاں یہ گل عام سی دوسری عورت دے نال شادی کرنا. اس حالات دے اندر سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو بیاہ کیتا تے حالات یہ سن کہ 70 گھر یہ کہہ لو 70 گھر بے آسرا ہو گئے سن. حضور صلی اللہ علیہ وسلم نے شادیاں دے بارے اعتراض کیتا جاتا ہے کہ انہوں نے بڑے بیاہ کیتے تے ایویں عیاشیاں کیتیاں. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایویں بیاہ نہیں کیتے سن، شہوت رانی نہیں کیتی سی، بلکہ آپ دا مختلف قبائل دے اندر شادی کرنا مختلف تہذیباں دا جوڑ سی. اور ایک یا دو نہیں، سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 11 بیاہ کیتے اور ہر شادی دے مگر کوئی نہ کوئی حکمت موجود سی. سیدہ سودا انہاں دے نال بیاہ کیتا سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سیدہ ام سلمہ دے نال بیاہ کیتا. سیدہ زینب بنت خزیمہ دے نال بیاہ کیتا. ام حبیبہ انہاں دے نال بیاہ کیتا. یہ ساریاں ایسیاں عورتیں سن کہ انہاں دے خاوند یا تے شہید ہو گئے سن. تو جا یہ ہے کہ جس طرح ام حبیبہ دے خاوند جڑے نے وہ حبشے چ جا کے تے وہ غیر مسلم ہو گئے تو سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں پھر پناہ بن کے دے دیتی. ساڈے ہاں بھی یہ ہے کہ عام طور سے داماد جو ہے وہ قدر کیتی جائے، لیکن عرباں دے ہاں داماد جو ہے وہ قدر بہت زیادہ کیتی جائے. اور یہ عرب جڑے نے یہ جدو اپنی دمادی چ کسی کو لے لیندے سن یا آپ کسی کی دمادی کے اندر چلے جاتے سن تو گویا ایک معاہدہ ہو جاتا سی وہ. اور سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے گویا انہاں 11 شادیاں دے اندر ایک معاہدے کیتے، بقا دے معاہدے. پھر یہ ہے کہ انہاں دی اولاد جڑی ہے انہاں دا چمکٹا رہندا سی سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر. سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والد بھی ایک قبیلے دے سردار سن، بنی مستلق دا سردار سے سیدہ جویریہ. انہوں نے بیاہ کیتا سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ایک سردار نے، ایک سردار دے نال ایک چودھری نے، ایک چودھری دے نال بیاہ کیتا، اپنی بیٹی دیتی. اور نتیجہ یہ نکلیا کہ اس ایک شادی دی وجہ دے نال 1400 لوگ مسلمان ہوئے. اور صرف 1400 مسلمان نہیں ہوئے بلکہ 1400 گھر جڑے نے وہ مسلمان ہوئے سیدہ جویریہ دے نال نکاح کے بعد. یہ مقوقس نام دا آدمی سیگا، قبیلہ بنی مستلق دا سردار جڑا. سیدہ صفیہ یہ خیبر دے سردار دی یہ بیوی سن. اور انہوں نے ایک قسم دی سیدہ عائشہ دے نال کئی حوالے دے نال چشمہ کریں سی، گزر بازی رہی سی. یہ جدوں جڑیاں جنگی قیدی سن انہوں نے تقسیم دا مرحلہ آیا تو کسی نے آخیا کہ یا رسول اللہ تسی سیدہ صفیہ دے نال بیاہ کرو، وہ سردار دی بیٹی ہے، تسی بھی سردار دے تے ہے بھی شکل آئی ہے، انہوں نے بیاہ کرو تہاڈا جوڑ بڑا پبے گا، تسی جدوں انہوں نے بیاہ کرو. یہ پہلے دے یا قلبی جڑے نے جنہاں دی شکل دے اندر جبریل امین آنے ہوندے سن،
انہوں نے سچائی تے دیا قلبی نہ گل ہوئی تو دیا قلبی نے آخیا کہ ٹھیک ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں نہ بیاہ کر لیا. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں دے نال بیاہ کر لیا. پھر یہ ہے کہ ایک مشہور خاتون ہے سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ. انہاں دی بیاہ دی وجہ دے نال سیدہ میمونہ دے نال نکاح دی وجہ دے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر نجد دا علاقہ جڑا سارا ہی مسلمان ہو گیا سی. انہاں دے او دی وجہ دے عورت قوماں بدل دندیاں نے. یہ جڑا آخیا جاتا ہے اچھیاں عورتاں دے دو اچھی نسل دے دیں گے، یہ تو بڑی پرانی گل ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اچھیاں عورتوں کا انتخاب کیتا، اچھیاں نسلاں انہاں دے وچوں لئیاں. جڑیاں لوگ بکھرے ہوئے سن انہاں نوں یکجا کرتا پیغمبر علیہ السلام اور بڑے بنایا مسلمان جڑے نے سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام دی آگوش دی اندر لیا کے دے دیتے. سیدہ میمونہ دے نال بیاہ کر کے سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نجد دا پورا علاقہ مسلمان کر کے تے اسلام دے حوالے کر دیتا. نجد دا پورا علاقہ. ایک اور نے زینب بنت جحش رضی اللہ تعالی. اس زینب بنت جحش ہوئی نے جنہاں دا پہلا بیاہ جڑا ہے وہ حضرت زید بن حارثہ دے نال ہویا سی. اللہ نے آخیا کہ جنہوں کہنے نے کہ بطور آرڈر حضور صلی اللہ علیہ وسلم نے یہ آخیا کہ تو سیدہ زینب دا نکاح اپنے غلام نال کر. اور حضرت زید جڑے نے انہوں متبنہ حضور صلی اللہ علیہ وسلم دا بیٹا آخیا جاتا سی ابن محمد ابن حب رسول اللہ وابن حب رسول اللہ. رسول اللہ دے پیارا رسول اللہ دے پیارے دا ہے. اتوں تک کہ انہوں متبنہ بنا لیا. متبنہ دا مطلب یہ ہے کہ ہن یہ نہیں تریا جانا کوئی یہ میرا پوت ہے. اسلام دے اندر یہ کوئی تصور نہیں ہے کسی بھی جوان اولاد کو اپنے گھر کے اندر رکھنا جی یہ میرا پوت ہے. وہ تیرا پوت جو رب نے نہیں بنایا تو خواہ مخواہ پوت بنانا ہے. اللہ نے تو آخیا کہ تو پردہ کرے تیری بیوی یہ کول تو بیٹا بنا لیا. کوئی قانون ہی نہیں ساڈے عزت اور شرافت. اتنے پتہ لگا ساڈے علاقے دے اندر ایک عورت ایک مرد جڑے ہیں وہ رنگے ہاتھوں پکڑے گئے. وہ تھانہ سانو نشاط آباد لگتا ہے اتنے پھڑ کے لے کے گئے تھے. انہوں نے آخیا جی کیس کٹو. انہیں آخیا جی کیس دفعہ دیتا ہے. وہ پھر سجے کھبے ویکھے. انہیں آخیا دفعہ دسو کیس دفعہ دیتا ہے تو اسی یہ اتنے کیس کٹی. بس یہی ہے جڑا چھتر مار آئے ہو تسی انہیں کو اور مار لو یہ پوچھی. ساڈے قانون دفعہ ہی کوئی نہیں کہ زنا کاری دی او دے وچ یہ کوئی دفعہ ہوئے کہ انہیں زنا کاری کی تھی تے مرد یا عورت دے اتنے کوئی دفعہ لگتی ہوئے. ساڈے قانون چ نہیں ہے. بس یہ ہے کہ عورت راضی ہے تو کی کرے گا. اتنے بھی یہ کچھ ہے مگر بھی معاشرہ چل چلاؤ ہے. کوئی شرم کوئی حیا نہیں. جملہ معترضہ یہ ہے کہ بے حیا قوماں فاتح نہیں کدی گزریاں. حیادار قوماں جڑیاں نے وہ فاتح گزری. انہوں دے اندر قوت بازو ہوندی ہے. انہوں دے اندر جڑا ہے وہ جوان کی روٹی کھا کے تو انہوں دے اندر طاقت پیدا ہو جاتی. حضرت زینب بنت جحش اے حضور صلی اللہ علیہ وسلم نے متبنہ سن. اے کڑیاں نو ہی متبنہ بنا لیندے سن. اے جو میری دھی ہے وہ کالی دھی ہے تیری, کالا بیٹا ہے
اسلام تے آندا ہے دے کولو تو پردہ کر. اور یہ رسم ایڈی بری سی جاہلیت کے اندر. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات نو، آپ دے خاندان نو اور آپ نو منتخب کیتا کہ تیرا خاندان تیرے خاندان دی عورت بطور متبنہ دے بیاہ کرے گا، اور اس تو بعد بیاہ کرنے تو بعد تیرے خاندان دا وہ فرد ہے، تیرے خاندان دی اس عورت نو طلاق دے گا تے تو پھر اس عورت دے نال نکاح کرے گا اور جاہلیت دی اس رسم توڑ کے رکھ دے گا. اور علماء کرام لکھتے ہیں کہ یہ واسطے حضور صلی اللہ علیہ وسلم کا انتخاب اس واسطے کیتا گیا کہ رسم اتنی زیادہ سخت سی کہ بڑے تو بڑا صحابی بھی جڑا ہے وہ یہ واسطے تیار ہونے واسطے تیار نہیں سی، اس رسم کے سامنے کھلون واسطے تیار نہیں سی. اللہ جل والے کرام نے آخیا کہ تو کھلو اس سامنے، اس رسم کے سامنے تو کھلو. زید بن حارثہ تیرا متبنہ، زینب بنت جحش تیرے خاندان دی پھوپھی ذات، انہاں دا بیاہ ہوئے تو متبنہ بنا. پھر اس تو بعد کوئی مننے یا نہ مننے تو انہوں توڑ دے. پھر گل ایتھے ہی نہیں، تو اس زینب دے نال تو بیاہ کر، شادی کر، پھر ساری خدائی پوری ہوندی، پھر رسماں پھر ٹوٹ دیاں نے. انہاں رسماں نو توڑنا واسطے اللہ جل والے کرام نے انبیاء کرام کا انتخاب کیا. زینب بنت جحش وہ نے کہ جنہوں نے آ کے ایک انقلاب برپا کیتا، ایک اسلامی شک جڑی ہے وہ اضافہ کیتا، اور جڑا متبنہ دا تصور ہے انہوں ختم کیتا. عفت اور پاک دامنی جڑی ہے انہوں رواج دیتا کہ تواڈے گھراں دے اندر تسی منہوں بیٹا کہہ بھی لو تواڈے گھراں دے اندر بغیر پردے دے نہیں جا سکتا. ما جعل اللہ ادعیاکم ابناءکم، اللہ جلال والے کرام نے تواڈے منہ بولے بیٹے تواڈے بیٹے پڑھائے ہی نہیں. یہ تواڈیاں منہ دیاں گلاں نے. اپنے کولوں جنوں تسی آکھو کہ میرا بیٹا بیٹا ہے، نہیں بیٹا بیٹا وہ ہے جڑا تواڈی نسل دے وچوں پیدا ہویا. پھر یہ جڑیاں نے سیدہ ماریہ یہ جڑیاں سن یہ بھی بطور تحفے دے آئیاں سن. شاہ مقوقس نے انہوں نے بطور یہ بھیجا سیدہ ماریہ نے، اور سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہنے ہوندے سن یار گل سنو، اے عورت جیڑی ہے سارے خاندان جو تعلق رکھتی ہے. خاندان جو تعلق ہے اس طرح کہ پرانا خاندان حضور صلی اللہ علیہ وسلم کا اے اسماعیلی خاندان سی، اور اے ماریہ بھی اتھوں سی. آپ نے فرمایا عزت کریا کرو، ماریہ دی عزت کریا کرو. چنانچہ حضرت ماریہ جیڑی سن یہ بھی حضور صلی اللہ علیہ وسلم نکاح دے اندر آئیاں، اور ایویں نہیں بلا مقصد نہیں. پھر اس تو علاوہ گل یہ ہے کہ جڑی بڑی اہم گل ہے وہ یہ ہے کہ اصحاب صفہ، یہ وہ لوگ سن اصحاب صفہ جڑے نے جنہاں دا نہ گھر سی نہ باہر سی، نہ نہ پکان والا کوئی سی تے نہ کھان والا کوئی سی. یہ مسجد دے مہمان سن، اللہ دے مہمان سن، اور ازواج مطہرات انہاں دی روٹی دا انتظام کردی ہوندیاں سن. کلا پیغمبر کی کر سکتا سی؟ 10 11 عورتاں رل کے انہاں دی روٹی تیار کردی ہوندیاں سن.
ਇਹਨਾਂ ਨੇ ਜਦੋਂ ਆਪਣੇ ਪੈਰਾਂ ਤੇ ਖਲੋ ਜਾਣਾ, ਬਾਹਰ ਨਿਕਲ ਜਾਣਾ, ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹਾਦ ਵਾਸਤੇ ਮਸਰੂਫ ਹੋ ਜਾਣਾ। ਤੇ ਘਰ ਰਹਿੰਦਿਆਂ ਕੱਲਾ ਪੈਗੰਬਰ ਤੇ ਕੰਮ ਨਹੀਂ ਸੀ ਕਰ ਸਕਦਾ। ਅਸਾਬੇ ਸੁੱਫਾ ਦਾ ਖਾਣੇ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ, ਪਕਾਉਣ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਅਜ਼ਵਾਜੇ ਮੁਤਹਰਾਤ ਕਰਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਸਾਡੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਭੁੱਖ ਏਦਾਂ ਖੇਲਦੀ ਹੁੰਦੀ ਸੀ, ਹਿਲਾਲੁਨ व हिलालुन व हिलालुन, एक चंद लंघ जाना, दूसरा लंघ जाना, तीजा लंघ जाना, अग ना बढ़नी। लेकिन ये है कि असहाबे सुफ़ा ਜਿਹੜੇ कि पैगंबर के मेहमान सन, इन्हों जिस तरह नहीं है सी पेट भर के अज़वाज मुताहरात जिहड़ा वो खाना खिलादियां होंदियां सन। फिर इन्हां दे अंदर ये भी है कि सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा, क्या बात है साड़ी इस मां की, उम्र सब तो छोटी ते मरतबे च सब तो बड़ी सैयदा आयशा फ़कीहा, समझदार, बड़े बड़े सहाबा किराम दरवाजे ते आके खलोते रहिंदे सी, तफसीर दसदियां सन, हदीस दसदियां सन। सैयदा आयशा जिहड़ियां ने इन्हां ने 2217 हदीसा रवायत कीतियां ने हज़रत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। साढ़े तो कौन है जिन्होंने 2 या 3 हदीसा याद हो? इन्हों 2217 हदीसा जड़ियाँ ने वो जुबानी याद सन सैयदना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। उम्मे सलमा इन्हों 368 हदीसा याद सन। ये गोया एक मजमूआ भी सन हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस, खिदमत भी कर दिया सन, हदीस भी समझाउंदियां सन। इन्हां दे दरवाज़ियां दे उत्ते रश भी रहिंदा सी। सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा, क्या बात है, असी ते हुण साडे कपड़े साफ होण या ना होण, इशारा काफ़ी है। नमाज की पढ़नी, साडे उत्ते गुसल फर्ज हो जाने ते परवाह नहीं। अज़वाज मुताहरात के ऊपर आया ना जो हैज़ का मसला, तो औरतों ने इस तरह किया, दो काम हुए। एक तो है कि पर्दा करो, अज़वाज पर्दे का हुक्म आ गया, तो सारे मदीने के अंदर एक गलगला मच गया। औरतों ने अपनिया रजाइयाँ फाड़ के ओढ़नियाँ बना ली। हुण तरह तरह के कपड़े के अंदर साह घुटदा है। असल पर्दा जिहड़ा ये तो खैमा है हुसन दा, ये तो खूबसूरती का मुहाफिज है जिहड़ा पर्दा है। बेपर्दगी जिहड़ी है ये तो ऐलान है कि मैं बकाऊ माल हाँ, लै जाओ जिहड़ा आके लैंदा है, मुल भर लो जिन्हें मुल भरना है, मैं तैयार हाँ। अज़वाज मुताहरात ने अपनिया रजाइयाँ फाड़ के जो फजर की नमाज से आईया तो सारिया ने पर्दे किए सन, रजाइयाँ फाड़ फाड़ के। और जो हैज़ जोड़ा खास अयाम आते हैं हर बालिग औरत को, महाना पेरड़, ये इन्ना ज़्यादा तकल्लुफ तो कम लेंदियां सन, इन्नी ज़्यादा तहारत तो कम लेंदियां सन। हुण साडे कोल की है, हुण निके जे न्याणे नूं असीं उहदे उत्ते ना कोई नाजुक जी चीज़ मंगाउणी होवे तो लिख दिंदे अंग्रेजी दे विच हेयर रिमूवर ते फलाना ते खे सवा, तो वो भी उहनूं ना दे दिंदे ने। भले ज़माने च की सी, सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा, इन्हां दे कोल औरतां ने जाना निके निके बच्चियां ने, और वो मखसूस अयाम दियां टाकियां लपेट के इन्हां दियां कच्छा च दे देनी और कहना जाके कि माँ जी इस वे सूरत हाल आवे, मैं नमाज शुरू कर लवां, आ जाए मेरे उत्ते इजाजत है। माँ जी ने देख के ते चैकिंग करनी, तो नाले ये आखना कि नहीं अजे होर इंतजार करो। ये
اتوں ہدایات آਉਂਦੀਆਂ سن. یہ ہدایات نبوی سن جڑیاں ازواج مطہرات کے ذریعے دے نال موجود سن اور انہوں نے دیتی. حضرت ام سلیم انہوں نے نال بڑا تعلق سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ام سلیم وہی نے جنہاں دا ایک بیٹا سیدنا حضرت انس نے. حضرت انس انہوں نے اپنے باپ فوت ہو گئے سن. ام سلیم نے پھر سیدنا طلحہ دے نال بیاہ کیتا. ایک کام چلتا رہا. بڑا اچھا باپ, بڑی اچھی ماں سیدہ ام سلیم, اگرچہ ازواج مطہرات جو نہیں, لیکن میں یہ عرض کرنا چاہنا ہے کہ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم لأہلی خیرکم لأہلی. جڑا اپنے گھر چنگا ہے وہ ہر تھان تے چنگا ہے. وہ یار صرف عورتوں تک نہ مسائل نہ لو. گھر دے اندر بہن بھی ہے, گھر دے اندر بیٹی بھی ہے, گھر دے اندر بیوی بھی ہے, گھر دے اندر خالہ بھی ہے. انہاں سارے دے اوتے جڑا ہے اے امپلیمنٹ کرو پیغمبر علیہ السلام دے اخلاق دا, اور اس سے نگاہ دے نال دیکھو جس نگاہ دے نال حضرت محمد مصطفیٰ علیہ السلام اپنے گھر دیاں بیویاں بہواں بیٹیاں دیکھتے ہوندے سن. سیدہ ام سلیم جہڑیاں نے یہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال کوئی رشتہ داری بھی کچھ لگدیاں سن. سیدنا ام سلیم جہڑی ایک دفعہ حضور صلی اللہ علیہ وسلم دے کول گئے تو کیا بات ہے انہاں رشتہ داریاں نے. یہ شخصیتاں ختم ہو گیا, نال رشتہ داریاں ہی ختم ہو گئی. یہ شخصیتاں ختم ہو گیا, نال محبت دیاں نزاکتاں جڑیاں نے وہ ہی ختم ہو گئی. ام سلیم دے کول جانا سیدنا رسول اللہ. نال یہ گل بھی یاد رکھو کہ ہر ویلے جا کے ستے ہی نہیں سی رہندے ہوندے حضور صلی اللہ علیہ وسلم. کدی کتے جانا تو اتنے جا کے ٹیک لا لینی. ام سلیم نے حضور صلی اللہ علیہ وسلم دے وال پھرولنے شروع کر دینے. تو واڑا کی ہونا سی ایویں حضور صلی اللہ علیہ وسلم سکون ملنا وال پھرولن دی وجہ. ایک دفعہ اللہ اکبر ام سلیم دی گود ہوئے تو ام سلیم دے ہاتھ ہون تے پیغمبر دا سر ہوئے تے وہ پھیلاؤندیاں ہون تے پیغمبر ستے ہوئے ہون گود دے اندر تو اتھے وہی آ جاندی اور پیغمبر اک کھول دینے تے ہسدے ہوئے کھول دینے. ام سلیم کہنے ہیں کہ اللہ تعالیٰ اے دن ہسدے رکھے کی ہاسا آیا. اس نازک موقع تے بھی سیدنا رسول اللہ نے فرمایا کہ مینوں ہاسا اس گلوں آیا کہ میں ویکھیا کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله ونشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نساء النبي لستن كأحد من النساء صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم خيركم لأهلي خيركم لأهله وأنا خيركم لأهلي. صدق الله مولانا العظيم وبلغنا به رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاكرين والشاهدين والحمد لله رب العالمين. اج دے دور دے اندر جڑا سب تو بڑا فتنہ ہے وہ عورتوں کے ذریعے معاشرے کے اندر موجود ہے. عورت ایک شتر بے مہار بن چکی ہے. مسلمان انہوں ایک قیمتی چیز کی حیثیت کے نال ٹک ٹک کے رکھتا ہے. اور خود ایک مال برائے فروخت دی حیثیت کے نال اپنی ذات کا ہوکا ہوتی ہے, اپنی ذات کا اظہار کرتی ہے, اپنے چہرے تو, اپنے مہرے تو, اپنی چال تو, اپنے ٹال تو, اپنے لباس تو. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 11 بیویاں دے نال نکاح کیتا سی اور انہوں نے اندر بھرپور نسوانیت سے وہ 11 عورتیں جہاں سن. سب تو بڑی سردار تو سیدہ خدیجہ سن. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عمر 25 سال اور انہوں نے 40 سال. کون جوان ہے, کون ایسا بے نفس ہے جڑا 25 سال دا ہو کے یہ آکے کہ میں 40 سال کی عمر رسیدہ عورت کے نال شادی کرنے واسطے تیار ہوں. وہ دی اخلاقیات کی وجہ دے نال اور وہ دی خوبیاں کی وجہ دے نال کوئی اس واسطے تیار نہیں ہوتا. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں دے نال عالم شباب کے اندر انہاں دے نال بیاہ کیتا اور تقریباً 25 سال کا یہ حضور صلی اللہ علیہ وسلم کے نال انہاں دا بیاہ رہا. حضور صلی اللہ علیہ وسلم 25 سال سن اور 25 سال تک انہوں نے نکاح کے اندر نہیں ہیں اور انتہا درجے دیا قناعت پسند سن. انتہا درجے دیا عفت معاب سن. انتہا درجے دیا سلجھی ہوئی عورتیں سن. نبی اکرم صلی اللہ علیہ وسلم واسطے ایک کٹھن حالات کے اندر جڑا انتخاب کیتا وہ سیدہ خدیجہ کا کیتا سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے نال. انہوں نے حق ادا کر دیتا جڑا کہ ایک عمر رسیدہ ساتھی دا حق بنتا ہے. انہوں نے وہ حق ادا کر دیتا سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے مال دے نال, اپنے الفاظ دے نال
اور اپنی دلداریاں دے نال انہاں نے شانہ بشانہ رہی ہیں. پریا گھر سے چھوٹا گھر نہیں، اس گھر کو بھی بڑی کامیابی دے نال سیدہ خدیجہ نے چلایا. یہ جڑی 11 بیاہ کیتے سن سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، ایک تو ثواب آ کے ساریاں ہی بے آسرا سن. انہاں دا آسرا کوئی نہیں سی مرداں دے وچ، اکثر و بیشتر بیوہ سن جا انہاں دے خامد شہید ہو گئے سن. سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ بھی بے آسرا سن سیدہ خدیجہ، انہاں دے نال بیاہ کر کے ایک نویں مثال بیان کیتی، مثال قائم کیتی کہ بے آسرا عورت جڑی ہے وہ دا آسرا بڑھنا چاہیے. 70 صحابہ جڑے نے خاص کر غزوہ احد دے اندر 70 صحابہ جڑے نے وہ شہید ہو گئے سن. اربع دہا اگرچہ ایک تو زیادہ شادیاں کرنا یہ کوئی ایڈا عیب نہیں سمجھا جاتا. اگرچہ ساڈے اتنے عورت واسطے دوسری شادی جڑی ہے وہ زندگی اور موت کا مسئلہ ہے. طلاق لے گی لیکن دوسری عورت جن سونپن کہتے ہیں انہوں برداشت نہیں کرے گی. اربع دہا یہ گل عام سی دوسری عورت کے نال شادی کرنا. اس حالات دے اندر سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو بیاہ کیتا تے حالات یہ سن کہ 70 گھر یہ کہہ لو 70 گھر بے آسرا ہو گئے سن. حضور صلی اللہ علیہ وسلم نے شادیاں دے بارے اعتراض کیتا جاتا ہے کہ انہوں نے بڑے بیاہ کیتے تے ایویں عیاشیاں کیتیاں. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایویں بیاہ نہیں کیتے سن، شہوت رانی نہیں کیتی سی، بلکہ آپ دا مختلف قبائل دے اندر شادی کرنا مختلف تہذیباں دا جوڑ سی. اور ایک یا دو نہیں، سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 11 بیاہ کیتے اور ہر شادی دے مگر کوئی نہ کوئی حکمت موجود سی. سیدہ سودا انہاں دے نال بیاہ کیتا سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سیدہ ام سلمہ دے نال بیاہ کیتا. سیدہ زینب بنت خزیمہ دے نال بیاہ کیتا. ام حبیبہ انہاں دے نال بیاہ کیتا. یہ ساریاں ایسیاں عورتیں سن کہ انہاں دے خاوند یا تے شہید ہو گئے سن. تو جا یہ ہے کہ جس طرح ام حبیبہ دے خاوند جڑے نے وہ حبشے چ جا کے تے وہ غیر مسلم ہو گئے تو سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں نے پھر پناہ بن کے دے دیتی. ساڈے ہاں بھی یہ ہے کہ عام طور سے داماد جو ہے وہ قدر کیتی جائے، لیکن عرباں دے ہاں داماد جو ہے وہ قدر بہت زیادہ کیتی جائے. اور یہ عرب جڑے نے یہ جدو اپنی دمادی چ کسی کو لے لیندے سن یا آپ کسی کی دمادی کے اندر چلے جاتے سن تو گویا ایک معاہدہ ہو جاتا سی ہوتا. اور سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے گویا انہیں 11 شادیاں دے اندر ایک معاہدے کیتے، بقا دے معاہدے. پھر یہ ہے کہ انہاں دی اولاد جڑی ہے انہاں دا چمکٹا رہندا سی سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے گھر دے اندر. سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والد بھی ایک قبیلے دے سردار سن، بنی مستلق
دا سردار سے سیدہ جوہریہ، انہوں نے بیاہ کیتا سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال، ایک سردار نے ایک سردار دے نال، ایک چودھری نے ایک چودھری دے نال بیاہ اپنی بیٹی دیتی، اور نتیجہ یہ نکلیا کہ اس ایک شادی دی وجہ دے نال 1400 لوگ مسلمان ہوئے، اور صرف 1400 مسلمان نہیں ہوئے بلکہ 1400 گھر جڑے نے وہ مسلمان ہوئے سیدہ جوہریہ دے نال نکاح تو بعد۔ یہ مقوقس نام دا آدمی سیگا، قبیلہ بنی مستلق دا سردار جڑا ہے۔ سیدہ صفیہ یہ خیبر دے سردار دی بیوی سن، اور انہوں نے ایک قسم دی سیدہ عائشہ دے نال کئی حوالے دے نال چشمہ کریں سی، گزر بازی رہی سی۔ یہ جدوں جڑیاں جنگی قیدی سن انہوں نے تقسیم دا مرحلہ آیا تو کسی نے آکھیا کہ یا رسول اللہ تسی سیدہ صفیہ دے نال بیاہ کرو، وہ سردار دی بیٹی ہے، تسی بھی سردار دے تے ہے بھی شکل آئی، انہوں نے بیاہ کرو تہاڈا جوڑ بڑا پبے گا، تسی جدوں انہوں نے بیاہ کرو۔ یہ پہلے دے یا قلبی جڑے نے جنہوں کی شکل دے اندر جبریل امین ہونے ہوں سن، انہوں نے سچائی تے دے یا قلبی نہ گل ہوئی تو دے یا قلبی نے آکھا کہ ٹھیک ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں نہ بیاہ کر لیا۔ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں نے نال بیاہ کر لیا۔ پھر یہ ہے کہ ایک مشہور خاتون ہے سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ، انہاں دی بیاہ دی وجہ دے نال سیدہ میمونہ دے نال نکاح دی وجہ دے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر نجد دا علاقہ جڑا سارا ہی مسلمان ہو گیا سی، انہاں دے او دی وجہ دے عورت قوماں بدل دندیاں نے۔ یہ جڑا آکھیا جاندا ہے اچھیاں عورتاں دے دو اچھی نسل دے دیاں گے، یہ تو بڑی پرانی گل ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اچھیاں عورتوں کا انتخاب کیتا، اچھیاں نسلاں انہاں دے وچوں لئیاں، جڑیاں لوگ بکھرے ہوئے سن انہاں نوں یکجا کرتا پیغمبر علیہ السلام، اور بڑے بنایا مسلمان جڑے نے سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام دی آغوش دے اندر لیا کے دے دیتے۔ سیدہ میمونہ دے نال بیاہ کر کے سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نجد دا پورا علاقہ مسلمان کر کے تو اسلام دے حوالے کر دیتا، نجد دا پورا علاقہ۔ ایک اور نے زینب بنت جحش رضی اللہ تعالی، اس زینب بنت جحش ہوئی نے جنہاں دا پہلا بیاہ جڑا وہ حضرت زید بن حارثہ دے نال ہویا سی۔ اللہ نے آکھیا کہ جنہوں کہندے نے کہ بطور آرڈر حضور صلی اللہ علیہ وسلم نے یہ آکھیا کہ تو سیدہ زینب دا نکاح اپنے غلام نال کر، اور حضرت زید جڑے نے انہاں متبنہ حضور صلی اللہ علیہ وسلم دا بیٹا آکھیا جاندا سی، ابن محمد ابن حب رسول اللہ وابن حب رسول اللہ، رسول اللہ دے پیارا، رسول اللہ دے پیارے دا ہے۔ اتوں تک کہ انہاں نوں متبنہ بنا لیا۔ متبنہ دا مطلب یہ ہے کہ ہن یہ نہیں تریا جانا کوئی یہ میرا پوت ہے۔ اسلام دے اندر یہ کوئی تصور نہیں ہے کسی بھی جوان اولاد نو اپنے گھر دے اندر رکھنا جی یہ میرا پوت ہے۔ وہ تیرا پوت جدو رب نے نہیں بنایا تو خواہ مخواہ پوت بنانا ہے۔ اللہ نے تو آخیا کہ تو پردہ کرے تیری بیوی دے کول تو انہوں بیٹا بنا لے۔ کوئی قانون ہی نہیں
साढ़े इज्जत और शराफत। इत्थे पता लगा साढ़े इलाके के अंदर एक औरत एक मर्द जिहड़े आ वो रंगे हाथों पकड़े गए। वो थाना सानू निशाताबाद लगता है, उत्थे फड़ के लैके गए तो उन्होंने आख्या जी केस कटो। उन्हें आख्या जी केस दफा दिता है। वो फिर सज्जे खब्बे वेखे, उन्हें आख्या दफा दसो केस दफा दिता है तो असीं इहदे उत्ते केस कटी। बस यही है जरा छितर छुतर मार आए हो तुसी इन्हें को और मारो वो कोची। साढ़े कानून च दफा ही कोई नहीं कि जनाकारी की ओदे विच ये कोई दफा होवे कि इन्हें जनाकारी की तो मर्द या औरत के उत्ते कोई दफा लगती हो, साढ़े कानून च नहीं है। बस ये है कि औरत राजी है तो तू की करेगा। इत्थे भी कुछ है मगर भी मुआशरा चल चलाओ है, कोई शर्म कोई हया नहीं। जुमला मुतरिज़ा ये है कि बेहया कौमा फातेह नहीं कभी गुजरियाँ, हयादार कौमा जड़ियाँ ने वो फातेह गुजरी। उन्होंने अंदर कुव्वत बाजू होती है, उन्होंने अंदर जड़ा वो जौं की रोटी खा के तो उन्होंने अंदर ताकत पैदा हो जाती। हज़रत ज़ैनब बिन्त जहश ये हज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुतबन्ना सन। ये कुड़ियां नूं ही मुतबन्ना बना लेंदे सन। ये जी मेरी धी आ, वो काहदी धी है तेरी, काहदा बेटा है तेरा, इस्लाम ते आंदा है इहदे कोलों तू पर्दा कर। और ये रस्म एडी बुरी सी जाहिलियत के अंदर। सैयदना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात नूं, आप दे खानदान नूं और आप नूं मुंतखब कीता कि तेरा खानदान तेरे खानदान दी औरत बतौर मुतबन्ना दे ब्याह करेगी। और उस तो बाद ब्याह करने तो बाद तेरे खानदान का वो फर्ज है, तेरे खानदान की उस औरत नूं तलाक देगा तो तू फिर उस औरत के नाल निकाह करेगा और जाहिलियत की इस रस्म तोड़ के रख देगा। और उलमाए किराम लिखते हैं कि ये वास्ते हज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का इंतखाब इस वास्ते किया गया कि रस्म इतनी ज़्यादा सख्त सी कि बड़े तो बड़ा सहाबी भी जोड़ा है वो ये वास्ते तैयार होने वास्ते तैयार नहीं सी। इस रस्म के सामने खलोण वास्ते तैयार नहीं सी। अल्लाह जल्लल्लाहु अलैहि कराम ने आख्या कि तू खलो इस सामने, इस रस्म के सामने तू खलो। ज़ैद बिन हारिसा तेरा मुतबन्ना, ज़ैनब बिन्त जहश तेरे खानदान की फुफीज़ाद, इन्हां दा ब्याह होवे तू मुतबन्ना बना। फिर उस तो बाद कोई मन्ने या ना मन्ने तू इनू तोड़ दे। फिर गल इत्थे ही नहीं, तू उस ज़ैनब दे नाल तू ब्याह कर, शादी कर, फिर साड़ी खुदाई पूरी होंदी, फिर रस्मां फिर टुटदियां ने। इन्हां रस्मां नूं तोड़ने वास्ते अल्लाह जल्लल्लाहु अलैहि कराम ने अंबिया कराम का इंतखाब किया। ज़ैनब बिन्त जहश वो ने कि जिन्हां ने आके एक इनकलाब बर्पा किया, एक इस्लामी शिक जिहड़ी है वो इजाफा किया और जड़ा मुतबन्ना का तसव्वुर है उन्होंने ख़त्म किया। इफ्फत और पाक दामनी जिहड़ी है उन्होंने रवाज दिता कि तुहाडे घरां दे अंदर तुसीं मूँहों बेटा कह भी लो, तुहाडे घरां दे अंदर बगैर पर्दे दे नहीं जा सकता। मा जअलल्लाहु अदियाकुम अबनाकुम, अल्लाह जल्लल्लाहु अलैहि कराम ने तुहाडे मुँह बोले बेटे तुहाडे बेटे बनाए ही नहीं। ये तुहाडियां मूँह दीयां गल्लां ने। अपने कोलों जिन्हें
نو تسی آکھو کہ میرا بیٹا بیٹا ہے، نہیں بیٹا بیٹا وہ ہے جڑا تہاڈی نسل دے وچوں پیدا ہویا ہے۔ پھر یہ جڑیاں نے سیدہ ماریہ یہ جڑیاں سن یہ بھی بطور تحفے دے آئیاں سن۔ شاہ مقوقس نے انہوں نے بطور یہ بھیجا سیدہ ماریہ نے، اور سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہندے ہوندے سن یار گل سنو، اے عورت جیڑی ہے ساڈے خاندان جو تعلق رکھتی ہے، خاندان جو تعلق نہ اس طرح کہ پرانا خاندان حضور صلی اللہ علیہ وسلم کا اے اسماعیلی خاندان سی، اور اے ماریہ بھی اتھوں سی۔ آپ نے فرمایا عزت کریا کرو، ماریہ کی عزت کریا کرو۔ چنانچہ حضرت ماریہ جیڑی سن یہ بھی حضور صلی اللہ علیہ وسلم نے نکاح دے اندر آئیاں، اور ایویں نہیں بلا مقصد نہیں۔ پھر اس تو علاوہ گل یہ ہے کہ جڑی بڑی اہم گل ہے وہ یہ ہے کہ اصحاب صفہ، یہ وہ لوگ سن اصحاب صفہ جڑے نے جنہاں دا نہ گھر سی نہ باہر سی، نہ نہ پکان والا کوئی سی تے نہ کھان والا کوئی سی۔ یہ مسجد دے مہمان سن، اللہ دے مہمان سن، اور ازواج مطہرات انہاں دی روٹی دا انتظام کردی ہوندیاں سن۔ کلا پیغمبر کی کر سکتا سی، 10 11 عورتاں رل کے انہاں دی روٹی تیار کردی ہوندیاں سن۔ انہاں نے جدو اپنے پیروں تے کھلو جانا، باہر نکل جانا، تو اس تو بعد جہاد واسطے مصروف ہو جانا۔ تے کار رہندیا کلا پیغمبر تے کام نہیں سی کر سکتا۔ اصحاب صفہ دا کھانے دا انتظام، پکان دا انتظام ازواج مطہرات کر دیا ہوندیاں سن، جنہاں دے اپنے گھر دے اندر سیدہ عائشہ کہندیاں نے ساڈے گھر دے اندر بھوک ایدا کھیلدی ہوندی سی، ہلال و ہلال و ہلال، ایک چند ننگ جانا، دوسرا ننگ جانا، تیجا ننگ جانا، اگ نہ بڑھنی۔ لیکن یہ ہے کہ اصحاب صفہ جیڑے کہ پیغمبر دے مہمان سن، انہوں جس طرح نہیں ہے ایسی پیٹ بھر کے ازواج مطہرات جیڑا وہ کھانا کھلا دیا ہوندیاں سن۔ پھر انہاں دے اندر یہ بھی ہے کہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، کیا بات ہے ساڑی اس ماں دی، عمر سب تو چھوٹی تے مرتبے سب تو بڑے سیدہ عائشہ فقیہ، سمجھدار، بڑے بڑے صحابہ کرام دروازے تے آ کے کھلوتے رہندے سے، تفسیر دس دیاں سن، حدیث دس دیاں سن۔ سیدہ عائشہ جیڑیاں نے انہاں نے 2217 حدیثہ روایت کیتیاں نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ساڑھے تو کون ہے جنہوں 2 یا 3 حدیثہ یاد ہو؟ انہوں 2217 حدیثہ جیڑیاں نے وہ زبانی یاد سن سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ام سلمہ انہوں 368 حدیثہ یاد سن۔ گویا ایک مجموعہ بھی سن حضور صلی اللہ علیہ وسلم دی حدیث، خدمت بھی کر دیا سن، حدیث بھی سمجھاؤ دیا سن۔ انہاں دے دروازیاں دے اتے رش بھی رہندا سی۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، کیا بات ہے، اسی تے ہونا ساڑھے کپڑے صاف ہون یا نہ ہون اشارہ کافی ہے، نماز کی پڑھنی ساڑھے اتنے غسل فرض ہو جانے تے پرواہ نہیں۔ ازواج مطہرات دے اوپر آیا نا جدوں حیض دا مسئلہ، تے عورتاں نے اس طرح کیتا، دو کام ہوئے، ایک تے ہے کہ پردہ کرو، ازواج پردے دا حکم آ گیا، تے سارے مدینے دے اندر ایک غلغلہ مچ گیا، عورتاں نے اپنیاں رضائیاں پھاڑ کے اوڑھنیاں بنا لیں، ہن طرح طرح دے کپڑے
کمرے دے اندر ساہ گھٹدا ہے. اصل پردہ جڑا ہے یہ تے خیمہ ہے حسن دا, یہ تے خوبصورتی دا محافظ ہے جڑا پردہ ہے. بے پردگی جڑی ہے یہ تے اعلان ہے کہ میں بکاؤ مال ہاں, لے جاؤ جڑا آ کے لیندا ہے, مول بھر لو جن مول بھرنا ہے, میں تیار ہوں. ازواج مطہرات نے اپنیاں رضائیاں پھاڑ کے جدو فجر دی نماز تے آئیاں تے ساریاں نے پردے کیتے سن, رضائیاں پھاڑ پھاڑ کے. اور جدو حیض جڑا ہے خاص ایام ہوندے نے ہر بالغ عورت نو, ماہانہ پیریڈ, یہ اتنا زیادہ تکلف تو کم لیندیاں سن, اینی زیادہ طہارت تو کم لیندیاں سن. ہن ساڈے کول کی ہے, ہن نکے جے نیانے نو اسی او دے اُتے نا کوئی نازک جی چیز منگاونی ہوئے تو وہ لکھ دِندے انگریزی دے وچ ہیئر ریموور تے فلانا تے کھے سوا, تو وہ بھی انہوں نا دے دِندے نے. پہلے زمانے چ کی سی, سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول عورتاں نے جانا نکے نکے بچیاں نے, اور وہ مخصوص ایام دیاں ٹاکیاں لپیٹ کے انہاں دیاں کچھا دے دینی, اور کہنا جا کے کہ ماں جی ایس ویلے صورتحال آوے میں نماز شروع کر لواں, آ جائے میرے اُتے اجازت ہے. ماں جی نے دیکھ کے تے چیکنگ کرنی تے نالے یہ آکھنا کہ نہیں اجے ہور انتظار کرو. یہ اتوں ہدایات آؤندیاں سن, یہ ہدایات نبوی سن جڑیاں ازواج مطہرات کے ذریعے دے نال موجود سن. اور انہوں نے دیتی حضرت ام سلیم انہوں نے نال بڑا تعلق سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ام سلیم وہی نے جنہاں دا ایک بیٹا سیدنا حضرت انس نے, حضرت انس انہوں نے اپنے باپ فوت ہو گئے سن. ام سلیم نے پھر سیدنا طلحہ دے نال بیاہ کیتا, ایک کام چلتا رہا, بڑا اچھا باپ, بڑی اچھی ماں سیدہ ام سلیم, اگرچہ ازواج مطہرات چو نہیں, لیکن میں یہ عرض کرنا چاہنا ہے کہ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم لعلی خیرکم لعلی, جڑا اپنے گھر چنگا ہے وہ ہر تھان تے چنگا ہے. اور یار صرف عورتوں کا کہنا مسائل نہ لو, گھر دے اندر بہن بھی ہے, گھر دے اندر بیٹی بھی ہے, گھر دے اندر بیوی بھی ہے, گھر دے اندر خالہ بھی ہے. انہاں ساریاں دے اُتے جڑا ہے اے امپلیمنٹ کرو پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اخلاق دا, اور اس سے نگاہ دے نال دیکھو جس نگاہ دے نال حضرت محمد مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اپنے گھر دیاں بیویاں بہواں بیٹیاں دیکھتے ہوندے سن. سیدہ ام سلیم جہڑیاں نے یہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال کوئی رشتہ داری بھی کچھ لگدیاں سن. سیدنا ام سلیم جہڑی ایک دفعہ حضور صلی اللہ علیہ وسلم دے کول گئے, تو کیا بات ہے انہاں رشتہ داریاں دی, یہ شخصیتاں ختم ہو گیا, نال رشتہ داریاں ہی ختم ہو گئی. یہ شخصیتاں ختم ہو گیا, نال محبت دیاں نزاکتاں جڑیاں نے وہ ہی ختم ہو گئی. ام سلیم دے کول جانا سیدنا رسول اللہ, نال یہ گل بھی یاد رکھو کہ ہر ویلے جا کے ستے ہی نہیں سی رہندے ہوندے حضور صلی اللہ علیہ وسلم. کدی کتے جانا تو اتنے جا کے ٹیک لا لینی, تو ام سلیم نے حضور صلی اللہ علیہ وسلم دے وال پھرولنے شروع کر دینے. تو واڑا چ کی ہونا سی, ایویں حضور صلی اللہ علیہ وسلم نوں سکون ملنا وال فرولن دی وجہ. ایک دفعہ اللہ اکبر ام سلیم دی گود ہوئے تو ام سلیم دے ہاتھ ہون تے پیغمبر دا سر ہوئے تے وہ پھیلاؤندیاں ہون, تے پیغمبر ستے ہوئے ہون گود دے اندر, تے اوتھے وہی آ جاندی, اور پیغمبر اک کھول دے نے تے ہسدے ہوئے کھول دے.
उम्मे सुलैम कहते हैं कि अल्लाह ताला ये दंद हसदे रखे, की हासा आया। इस नाजुक मौके पर भी सैयदना रसूलुल्लाह ने फरमाया कि मैनू हासा इस गलों आया कि मैं वेख्या कि ओ मन मर्जी दा मालक जे, ओ हर एक शै दा खालक जे, अल्लाह ही सब दा राज़क जे, है कुल खुदाई अल्लाह दी, कर सिफत सनाई अल्लाह दी, कर शुक्र अदाई। बोलो दे सही यार, कर शुक्र अदाई अल्लाह दी, कर सिफत सनाई अल्लाह दी, जो चावे ओहो करदा जे, जो चावे ओहो करदा जे, जिदी चावे चोली परदा जे, जिदी चावे खाली करदा जे, है बेपरवाही अल्लाह दी, कर सिफत सनाई अल्लाह दी, कर शुक्र अदाई अल्लाह दी। ओ मालक आप सलावां दा, मी बदल गरज हवावां दा, दुख दर्दां खुशियां चावां दा, है राई राई अल्लाह दी, है राई राई अल्लाह दी, कर सिफत सनाई अल्लाह दी, कर शुक्र अदाई अल्लाह दी। ओ हुक्म चलावन वाला है, ओ हुक्म चलावन